ابراہیم خلیل اللہ اے میں جو چلی نا اور انہوں نہیں پتہ بھائی وہ آگے کیویں پہنچی ہے. ٹھیک ہے جی اے تے اس ذات نو پتہ ہے نا جس ذات دا نام پہ بلند کرے دی ہے. اللہ نے جبرائیل عرض کی تھی جی رب جلیل فرمایا اپنے نورانی پر اس بچی دے پیروں دے قدماں وچ بچھا دے تے ابراہیم دی بارگاہ چ نو لے کے اے ہن ابراہیم دی نوکرانی بن گئی ہے. سبحان اے اللہ تعالیٰ بے نیاز ہے. اللہ تعالیٰ بڑا بے نیاز ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان. میاں صاحب تک شعر یاد آ گیا جی. آج شعر اس پر زیادہ پہ پڑھنا مرشد آئے بیٹھے وہ ذرا ذہن میں اترتے پڑھنا ہی تو سادی گل ہوتی ہے. میاں صاحب فرماتے ہیں کہ جیڑا بندہ رب دا نام بلند کرنے والا ہوئے نا تے رب انہوں خالی نہیں موڑتا ہے. میاں صاحب فرماتے سن جیڑیاں گڈیاں آپے اڑیاں جیڑیاں گڈیاں آپے اڑیاں کدی نہ چڑیاں اونچائیاں جیڑیاں گڈیاں آپے اڑیاں جیڑیاں گڈیاں آپے اڑیاں کدی نہ چڑیاں اونچائیاں چنگیاں گڈیاں جڑیاں مولا آپے اڑایا فرماتا موتی چوک جنہ دی ہوندی موتی چوک جنہ دی ہوندی اونے چک دے دانے کرم جنہ تے کرنے مرشد کمل بھی ہون سیانے جنہ دلاں وچ عشق نہ رچیا جنہ دلاں وچ عشق نہ رچیا کتے کوئی چنگے مالک دے گھر راکھی کر دے صابر پٹھے لنگے فرماتے صابر پٹھے لنگے اچھی آگو ذرا دھوانا حضراتی کے نبی اس گل نو اتھے رکھیے. سونے سیدہ ساڑی مسجد دے اندر آیا ایک انہاں دے بابے دی بات کرتا جاؤں. اللہ اکبر خلیفہ متوکل علی اللہ مامون الرشید عباسی دا بیٹا عباسی خاندان دے کوٹ وڈا چراغے نبی پاک علیہ السلام دی آل دے نال اے جناب عداوت رکھن والا ہے دشمنی رکھن والا ہے حضور دی اولاد نال بغض کرن والا ہے. اے دی ماں جناب اللہ اکبر شجاعت بی بی اے دی ماں دا نام ہے اے بادشاہ دی ماں ہے اے حضور دی آل نال بڑا پیار کرنے والی ہے حضور دی آل نال محبت کرنے والی ہے. خلیفہ متوکل علی اللہ دا جناب ایک نوکر نام احمد بن خشیب اللہ اکبر اے جناب احمد بن خشیب انہاں دا نوکر بھی ہے انہاں دا جناب خلیفہ بھی ہے. اے دربار نے اے بادشاہ نے کوئی بھی کام کرانے ہون اینو جناب حکم کر دیں مسلمانوں ایک رات دا ٹائم ہے حضرت جناب متوکل علی اللہ دی ماں شجاع بی بی نے 1000 درہم کٹے درہم کٹ کے جناب احمد بن خشیب نوان دیئے بیٹا کل بغداد دے اندر جتنے بھی غریب لوگ ہیں جتنے بھی مسکین لوگ ہیں سارے دی جناب لسٹ تیار کر ہر بندے نو جناب ایک دینار دینا ہے. اللہ اکبر احمد بن خشیب گھر دے اندر آیا 1000 دینار لے کے گھر وچ آیا اپنے گھر دے وچ بیٹھ کے جناب لسٹ پہ بنانا ہے 300 بندے دی جناب لسٹ بن گئی. دوجا دن آیا انہیں جناب بغداد دے مسکیناں نو بغداد دے غریباں نو انہیں جناب جا کے دینار دیتے. اللہ اکبر 700 دینار واپس رہ گیا. یہ اپنے گھر دے اندر آیا مسلمانوں شام دا ٹائم ایک سیدزادہ جڑا غریب اللہ اکبر اوتے دربار وچ آیا. احمد بن خشیب رات دا کھانا تناول پیا فرماندا ہے جدوں تے نوکر نے آ کے آکھیا سونیا ایک سیدزادہ تیرے دربار تے آئے اے تیرے کول خیرات لمن واسطے آئے اے تیرا ہمسایہ کیا میں انہوں تیری بارگاہ وچ پیش کرا جے اجازت ہوئے. احمد بن خشیب نے آکھیا ہاں بلا کے آ.
अल्लाहु अकबर सैयदादा जनाब दी बारगाह विच हाज़िर होया मेरे नबी पाक दी आल नाल प्यार करने वालों जदों जनाब सोना सैयद हाज़िर होया उन्हें आके आखिया आमद मैं मंगण वाला तो कोई नहीं मैं ते उस खानदान नाल तल्लक रखण वाला जेड़ा लोगां दियां झोलियां भरने वाला है पर तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास अज दिन मैनू गरीबी मैनू तेरे दरवाजे ते लेके आई है मैनू 2 दिन हो गए मैं कुछ खादा नहीं मैं तेरा हमसाया मेरे 2 छोटे छोटे बच्चे ने वो भी जनाब प्यासे ने मैं तेरी बारगाह दे विच हाज़िर होया फरमाया मैनू कुछ खैरात दे आमद बिन खशीब ने जनाब 1 दिनार कड्ढा ओनू दे दिता